میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے صاحبو اور عزیز ساتھیو، اللہ دی خاص کرم نوازی نال اور اس مالک دی توفیق دے نال اللہ دے اس گھر اندر اسی مل بیٹھے ہاں۔ اللہ آج دی ساڈی اس حاضری نو شرف قبولیت دے نال ہمکنار فرمائے۔ جو سنیے جو سنائیے اللہ صحیح معنی او دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ رب العالمین نے اپنے واسطے بہت سارے ناماں نو پسند فرمایا۔ اس مالک نو جبار بھی کہا جاندا ہے، قہار بھی کہا جاندا ہے، اس نو خالق دے نام نال بھی پکاریا جاندا ہے، اس نو باری بھی کہا جاندا ہے، اس مالک نو مصور بھی کہا جاندا ہے، جبار اور قہار بھی کہا جاندا ہے۔ یہ سارے نام رب العالمین دے نے
یہ سارے اپنی اپنی جگہ اہمیت دے حامل نے، لیکن اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اپنا تعارف جنہ لفظہ نال کروایا وہ ہے رب العالمین۔ باقی بھی سارے نام اللہ دے نے، مصور بھی ہے، جبار بھی ہے، قہار بھی ہے، یہ سارے نام اس مال کے ارض و سماد نے، لیکن اللہ ذوالجلال نے اپنا تعارف لفظ رب نال کروایا۔ قرآن پاک دے اگر نگاہ دوڑائی جائے، قرآن دی ابتدا بھی ان ہی لفظاں تو ہو رہی ہے، قرآن پاک دے اندر بھی بار بار ان لفظاں دا تذکرہ، اور قرآن پاک دا جتھے اختتام ہو رہا ہے اوتھے بھی ان ہی لفظاں دا تذکرہ۔ آؤ ذرا آج دے اس عظیم الشان پروگرام دے اندر اپنے رب نو پہچانن دی کوشش کریے۔ ویسے او تے قدم قدم تے سمجھ آ رہا ہے، آسمانہ دیاں بلندیاں اے دس رہی آنے کہ اے مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک اتنا بڑا آسمان دا چھت ہے، اے دے تھلے سپورٹ کوئی نہیں، اے دے تھلے ستون کوئی نہیں، اے دے درمیان چ بیم کوئی نہیں، اے آسمان دا چھت دس دا کہ اتنا بڑا چھت بغیر سہارے دے کھلارن والا تے بنان والا کوئی رب العالمین ہے وے۔ زمینہ تے بر تے دس رہیاں نے کہ انہاں بنان والا رب العالمین ہے وے۔ سورج چمکدا، چند دمکدا، ستارے ٹمٹماندے نے، اے دس دے نے کہ رب ہے وے۔ اور دوستو پہاڑاں دیاں چوٹیاں اور انہاں دیاں مضبوطیاں اے دس دیاں نے کہ انہاں نو بنان والا رب العالمین ہے وے۔ اے قدم قدم تو پتہ لگدا پیا کہ رب العالمین ہے۔ اور انسان ذرا غور کرنا، اللہ دے قرآن دے الفاظ تے غور کرنا، قدم قدم تے انہاں لفظاں دا تذکرہ قرآن پاک نے فرمایا۔ اور آؤ ذرا قرآن دے الفاظ سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو۔ قرآن شروع ہو رہا، بندہ اپنے مالک دے سامنے کھلوتا، ہاتھ انے بننے نے تے زبان تو کہہ رہا الحمد للہ رب العالمین۔ قرآن شروع ہو رہا تے اللہ نے انہاں لفظاں دا انتخاب فرمایا، الحمدللہ رب العالمین۔ ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جیڑا سارے جہان دا پالن ہار ہے۔ اور رب دا معنی داتا بھی ہے، رب دا معنی مجبوریاں ٹالنے والا بھی ہے، رب دا معنی مربی بھی ہے، رب دا معنی داتا بھی ہے۔ اور جیڑا اے سارے کام کردا ہے اونوں رب آندے نے۔ کی آندے نے؟
اور بولو کی آندے نے جیڑا اے سارے کام کرے لوگاں نو پالے انہاں نو رزق دے کھان نو دے پین نو دے انہوں کی آندے نے آج ذرا قرآن دی روشنی اندر اپنے رب نو پہچانن دی کوشش کرنی ہے اللہ ذوالجلال منو تو آنو اپنا قرآن سن کے سنا کے سمجھ کے او دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اللہ ذوالجلال والاکرام قرآن دا دوسرا مکان لفظ اوتے بھی اے ہوئی استعمال ہو رہے ہیں اللہ نے ساری اولاد آدم نو جمع فرمایا رب العالمین نے تمام اولاد آدم دی ارواح نو اکٹھیاں فرمایا اللہ سارے نو جمع فرما کے ایک وعدہ لے رہے نے ایک وعدہ اینا نال فرما رہے نے اور جیڑے وعدے دا تذکرہ قرآن نے کیتا اللہ ذوالجلال فرماتے نے وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بلا شہدنا ان تقولوا یوم القیامت انا کنا عن ھذا غافلین رب العالمین نے سارے انو اکٹھیاں فرمایا اور اس عالم ارواح دے موقع تے سارے ہی اوتھے موجود سن میں بھی اوتھے ہی سن تے تسی بھی سارے ہی اوتھے سن اج دے بریلوی اوتھے دیوبندی اوتھے چکڑال بھی اوتھے عیسائی اوتھے یہودی اوتھے مجوسی اوتھے ہندو اوتھے سکھ اوتھے اور سارے دے سارے اوتھے سارے جمع نے تے اللہ ذوالجلال انہاں ساریاں کولوں ایک گل پوچھ دے نے ایک وعدہ انہاں نال فرما رہے نے اللہ فرما دے نے میرے بندے ہو میں تواڈے نہ وعدہ کرنا میں تواڈے کھان دا انتظام کراں گا میں تواڈے پین دا انتظام کراں گا میں تواڈے پہنن دا انتظام کراں گا یعنی عام فہم لفظاں چ انج کہہ لو میں تواڈے روٹی کپڑے مکان دا انتظام کراں گا تے تسی بھی مینوں دسو نا الستو بربکم کہو سبحان اللہ الستو بربکم تسی بھی مینوں اپنا رب من دے ہو کہ نہیں اپنا مینوں داتا من دے ہو کہ نہیں الستو بربکم تسی مینوں اپنا مربی من دے ہو کہ نہیں تے سارے اساں اوتھے یک زبان آکھیا بلا کیوں نہیں اللہ تو ہی ساڈا رب تو ہی ساڈا مربی تو ہی ساڈا پالنہار شہدنا ان تقولوا یوم القیامت انا کنا عن ھذا غافلین ایتھے بھی لفظ رب نو استعمال فرمایا ذرا آگے چلیے نا میرے تے تواڈے آقا علیہ السلام انج غار دے اندر تشریف فرمانے تے جناب جبریل علیہ السلام آ گئے انج میرے آقا نو اپنے بازواں دے اندر سمیٹے آئے تے آندے نے اقرا یا محمد صلی اللہ علیہ وسلم پڑھ
پڑھو اے بے محمد. میرے آقا فرماندے نے او مینوں پڑھان والے میں تے کسے استاد دے سامنے زانوے تلمذ طے کیتا ہی نہیں. مینوں پڑھان والے میں تے کسے استاد دے سامنے بیٹھا ہی نہیں. میں تے کسے درسگاہ وچ گیا ہی نہیں. کی پڑھانا کی چاہنا؟ تے جبریل نے اپنے بازوؤں وچ سمیٹیا تے فرماندے نے اقرا بسم ربک الذی خلق. گل ایتھے بھی رب دی ہو رہی ہے. اقرا بسم ربک الذی خلق. سونیا اپنے رب دے نام نال پڑھو. میں قربان جاواں قرآن دا اختتام ہو رہا ہے. اللہ فرماندے نے قل اعوذ برب بالفلق من شر ما خلق. اگلی سورت آئی نے فرمایا قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس. ایتھے بھی اللہ نے لفظ رب استعمال فرمایا. اپنی ذات دا تعارف لفظ رب نال کروایا. قرآن میں تیری عظمت تو صدقے جاواں اللہ میں تیریاں مہربانیاں تو قربان جاواں. رب نے جیڑا وعدہ اپنے بندیاں نہ کیتا ہے میرا اے دعوی کہ دنیا دا ہر فرد و بشر انبیاء دی ذات نو نکال لیا جائے. ہر بندہ وعدہ خلافی کر سکتا ہے لیکن رب دی ذات اپنے وعدے دا خلاف کر دے. رب العالمین نے وعدہ فرمایا لوگو میں تواڈے روٹی کپڑے مکان دا انتظام کراں گا. اب مالک میں تیری عظمت تے قدرت تو صدقے جاواں. اور شروع تو لے کے پھر رب نے انتظام فرمایا. بچہ اجے ماں دے پیٹ وچ اللہ اللہ تے اوتھے رزق بھی اگر پہنچان دا انتظام کیتا تے عرش والے رب نے کیتا. فرمایا بندے پریشان نہیں ہونا. ماں دے پیٹ دے بند کارخانے دے اندر کارخانے تے دنیا دے اور بھی ہے نے. ایک کارخانہ جدے اندر پلاسٹک دے برتن بندے نے. ایک کارخانہ ہووے جدے اندر کوئی کپڑا تیار ہوندا. ایک کارخانہ ہووے جدے اندر سٹیل دے برتن تیار ہوندے نے. میں صدقے جاواں اور ایک کارخانہ ہووے جدے وچ رب تیریاں شکلاں تیار کردا. اور کیسا مالک ہے ایویں تے اپنی پہچان انہاں لفظاں نال نہیں کرائی. اور قدم قدم تے مالک سمجھ آ رہا. اور میں تے کہا کرنا بندیا رب اونج سمجھ نہ آئے اپنے 5-6 فٹے وجود تے نظر مار لیا کر. اللہ تینوں سمجھ آ جائے گا. رب دی ذات دا تعارف ہو جائے گا. اور قرآن دا اعلان اللہ ذوالجلال فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ. کہہ دیو آج تسی ٹلے ٹلے ہو کہو سبحان اللہ. ہن پریشان نہ ہو کے بیٹھو ماشاءاللہ شیر پنجاب دیکھو نا آج نماز تو پہلے ہی آ کے میرا سٹیج تے بہ گئے نے تے پریشان ہون دی ہن ضرورت کوئی نہیں. جو ہوئی سو ہو گئی ہے. آج نہ پریشان ہو. اللہ دا قرآن سماعت فرمانا. اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين. میرا دل کردا اج میں تانوں قرآن ہی قرآن سنائی جاواں تے زیادہ
تو زیادہ اللہ دے قرآن دیاں آیات تہاڈی خدمت چ پیش کراں. اج میرے تے تیرے دل دی دنیا اللہ دا قرآن بدل دے وے تے اس مالک اگے کی مشکل ہے. فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخر فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. اور یہ ترجمہ تیری زبان چ کرنے والا کردا آندا ہوئے مٹی کولوں پانی بنیو مڑ جوگ تے جو قوم بوٹی چینل یوٹیوب تے چل وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی میڈیا سروس اور بچہ بن کے جگتے آئیو تے بنی پھرے لنگوٹی مر شیر جوانا بڑھا ہوئیو نہ تر سکے بن سوٹی تے جو سکھیا سب بھول گیا تینوں ایویں ہی آکڑدا پھرنا ہائے شیشہ ویندا تے ایویں ہی مچھاں نو وٹ چاڑی جاندا شیشہ ویندا تے ایویں ہی کدی سجیوں اکھاں ویندا آ ویکھیا جے میریاں اکھاں ہرن ورگیاں نے کدی سجیوں ویندا کدی کھبیوں ویندا ہے اپنے قوت بازو تے مان کردا ہے بیان اور سونے اصل وچ چاہیدا کہ جدوں اپنے سامنے شیشہ رکھے نا اپنا چہرہ ویکھ کے اترا نہ جایا کر اپنا حسن و جمال ویکھ کے آکڑ نہ جایا کر اپنا چہرہ ویکھ کے فخر نہ کریا کر حق کی بندہ اینج چہرہ سامنے شیشے دے ہوئے شیشے چو اپنا چہرہ تک رہا ہے تے نال آندا اللہم کما حسنت خلقی چاہیدہ تے ہے نا اللہم کما حسنت خلقی فاحسن خلقی سونے جی میں میری صورت سونی بنائی میری سیرت بھی سونی بنا دے اور میری صورت سونی دا کی کریے جے پولیس دیاں جتیاں ہی کھاندے نظر آؤنا جے سیرت چنگی نہیں تے صورت چنگی دا فائدہ کوئی فائدہ نہیں آکڑن دے 500-600 دا ہی سوٹ بایا یا 2-4 ہزار روپے دا سپیشل سوٹ لے کے آیا کاٹن پائی سو کدی ادھروں وٹ سیدھے کردا کدی ادھروں وٹ سیدھے کردا کدی لباس نو کسے طرح ویندا کدی کسے زاویے نہ ویندا ہے نالے ویندا پیا نالے اتراندا پیا عرشاں تو آواز آوندی ہے تو میرے نبی دا پیغام پڑھیا ہی نہیں چاہیدا تے ایویں نہ لباس پہن لیا تے نال زبان تو آکھیا کر الحمدللہ الذی الحمدللہ الذی کسانی ما اواری بہی اوردی واتجمل بہی فی حیاتی اصل اپنی حقیقت دی طرف نظر ماریا کر اللہ اللہ ویخ نہ سوچ بندیا اور بچہ بن کے جاگتے آئوں تے بنی پھر لنگوٹی
مڑ شیر جوانا بڈھا ہویو نہ تر سکے بن سوٹی تے جو سکھیا سب بھول گیا تینوں تیری گردن سک گئی موٹی دنیا تے ضائع کر لیا بندیا رب عقبہ کرے نہ کھوٹی رب العالمین سمجھ آ رہے ہیں اگر اپنے 5-6 فٹے وجود تے نظر ماری جائے رب دا پتہ لگدا ہے کہ اس وجود نو بنان والا کوئی ہے وے او کوٹ رادھا کشن دے باسیو اردا گرد آن والے او ساتھیو ویندے نہیں جے بڑے بڑے سائنسدان تساں ویکھے نے بڑے بڑے سیانے بندے دنا بندے بڑے بڑے نقشہ نویس ویکھے نے لوگ مٹی دے بت بنا لیندے نے لوگ پتھراں دے بت بنا لیندے نے لوگ پتل دے بت بنا لیندے نے لوگ تانبے دے بت بنا لیندے نے لوگ پلاسٹک دے بت بنا لیندے نے پر اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا او پانی دی پلیٹ تو اگر اتنا بڑا وجود بنا سکتا تے عرش والا رب بھی بنا سکتا رب دے علاوہ بولو کوئی بنا سکتا رب دے علاوہ اتنا بڑا وجود پانی دی پلیٹ تو کوئی نہیں بنا سکتا او رب تعارف کروا رہے نے اس رب دی پہچان کرنا عرشاں تو آواز ہوندی ہے میرے بندے میں وعدہ کرنا تیرے کھان پین دا انتظام میں کرانگا تیری خوراک دا بندوبست میں رب العالمین کرانگا انتظام ہو رہا ہے بعد پیٹ اندر ہے اللہ نے اوتھے تیری خوراک دا انتظام فرما دیتا ہے اور دنیا تے آگے آئے دنیا تے پہنچے آنا تے اجنبی بالکل اجنبی نہ ایدہ کوئی واقف ہے نہ ایدہ کوئی جانو ہے نہ اے کسے دی زبان سمجھدا نہ اے دی کوئی زبان سمجھدا ہے آواز ہوندی ہے دنیا تے آن والے آئے کوئی تینو پتہ نہیں ایدہ باپ کون ہے ایدی ماں کون ہے ایدہ باپ امیر ہے کہ غریب ہے اللہ کے ادنا ہے حاکم ہے کہ محکوم ہے رائی ہے کہ رعایا ہے اللہ ہے کہ ادنا ہے کالا ہے کہ گورا ہے عربی ہے کہ اجمی ہے چینی ہے کہ جاپانی ہے آن والے نو پتہ نہیں ایدہ باپ کون ہے کیڑا ہے اللہ اللہ لیکن آواز ہوندی ہے پریشان نہ ہوئی تیری خوراک دا انتظام کر دیاں گا مالک سونے کنج فرمایا میں تیری ماں دے جسم نال دودھ دیاں 2 نہراں جاری کر دیتیاں نے میں تیری خوراک دا وعدہ جو کیتا ہے نا میں تیری امی دے جسم نال دودھ دیاں نہراں جاری کر دیتیاں نے پیندا رہا 2 مہینے 6 مہینے 8 مہینے 10 مہینے سال گزر گیا 2 سال گزر گیا نے فرمایا حولین کاملین 2 سال تک بچے نو دودھ پلانا ہن اے اونج بھی کو سیانا ہون لگ پیا اکھاں کھول لئیاں سو سجے کھبے ویکھن لگ پیا وہ امی ابو دا ماڑا موٹا پتہ لگن لگ پیا سو ہن نالے دودھ پیندا نالے دندیاں وڑدا تے ماں تھپڑ مار کے آندی ہے اونترانا ہوئے تے ٹوٹ پینا ہن دندیاں وڈن لگ پیا سیانا ہوندا جاندا ہن اے دا دودھ چھڑا دیو دودھ دے دا چھڑا دیتا تے ہن زبان حال نہ ہندا اللہ نہیں جو تو
تینو عزت راس آئی تے ہن پریشان نہ ہومی، ہن بھی تیری خوراک دا انتظام میں رب بھی کراں گا۔ اللہ کنج فرمایا اگے تیرے لئی دو دودھ دیاں نہراں سن تے ہن کی ہے؟ فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ۔ اگے دو سن، ہن میں تیرے واسطے 4 دودھ دیاں نہراں تیار کر چھڑیاں نے۔ فرمایا 2 سال تک ماں دا پیندا رہیا، ہن ماں دا نہیں تے چل گاں دا ہی صحیح، پاویں پانی والا ہی صحیح لب جائے گا تینوں، اور ماں دا نہیں تے گاں دا مل جائے گا۔ فرمایا میں تیرے لئی 4 دودھ دیاں شفاف نہراں۔ اے لوگوں کدی سوچیا دے اس مجھ گاں دے اندر گوبر بھی ہے، اے دے اندر پانی بھی ہے، اے دے اندر اور بھی آلائشاں موجود نے، پر انہاں ساریاں چیزاں چوں اور صاف شفاف فلٹر کر کے 4 دودھ دیاں نہراں جاری کرنے والا کون ہے؟ اور بولو کون ہے؟ اللہ جاری کرنے والا۔ فرمایا میرے بندے ہن بھی میں اپنا وعدہ نبھاواں گا، میں اپنے وعدے تے قائم رہاں گا، میں اپنے وعدے تے پکا رہاں گا۔ ہر ایک گل سوچن والی ہے، کدی کلا بہ کے سوچی ماں دے پیٹ وچ روزی دین والا کون ہے؟ ہن نہ سیانا ہو گیا 8 10 12 سال دا 15 سال دا 18 20 سال دا جوان ہو گیا، ہونا تے مولوی جی جنہ چ دو پانی نہ پائیے اونا چ گل ہی نہیں بنتی، جھوٹ نہ بولیے تے دکان نہیں چلتی۔ اور ویکھو نا جی ہن کی کریے، پھر عرشاں تو آواز آندی ہے حکم لیا جدوں ماں دے پیٹ وچ سے اودوں میں تینوں رزق عطا کیتا کہ آ ہن میرے کول تیرے واسطے رزق تے نہیں نہ ختم ہو گیا۔ غور کر، پہچان اپنے داتا نو، پہچان اپنے رب نو، اور قرآن دی روشنی اندر رب کون؟ فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ ترجمہ کیا، ترجمہ سنو، فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا، اللہ اوے جن نے تواڈے واسطے زمین نو ٹھہرن دی جگہ بنایا، والسماء بناء، جن نے تواڈے واسطے آسمان دا چھت پا دیتا ہے، وصورکم، تے اونے تواڈیاں صورتاں بنائیاں، مالک نے صورتاں بنائیاں تے وکھریاں وکھریاں ایک دوجے نال رل دی، بولو رل دی، کوئی نقشہ نویس، کوئی پلانر، کوئی انجینئر کنے کو ڈیزائن بنائے گا، کنے کو نقشے بنائے گا، آخر ایک نقشہ دوسرے نال مل جائے گا۔ اللہ ذوالجلال دی قسم ہے، اس مالک نے کروڑا ارباں دنیا پیدا کر چھڑیے اور ایک دی شکل دوجے نال رل دی نہیں، کوئی قد دا لمبا، کوئی مدرا ہے، کوئی موٹا ہے، کوئی پتلا ہے، کوئی کالا ہے، کوئی گورا ہے،
کسے دا نک پتلا ہے کسے دا نک موٹا ہے اور وکھریاں وکھریاں شکلاں بنان والا کون ہے جے سارے اکو جائی ہوندے تے دنیا دا نظام ہی نہیں سی چل سکدا چوری کوئی کردا پھڑیا کوئی جاندا ڈاکہ کوئی ماردا گرفتار کوئی ہو جاندا اور تقریر کوئی مولوی کردا پولیس اور کسے نو پھڑ کے لے جاندی اور سارے ایک جیسے ہوندے اے دنیا دا نظام نہیں سی چل سکدا وکھریاں وکھریاں شکلاں بنائیاں فرمایا میں تہاڈیاں شکلاں بنائیاں تے پھر ایتھے ہی بس نہیں اگلی گل بھی سنن والی ہے فاحسن صورکم شکلاں بھی بنائیاں تے سونیاں بنائیاں اونوں والا کون پوچھن والا وہ چاہے تے نک پھڑ کے سر تے لا دے کان پھڑ کے اکھاں دے لاگے لا دے انہوں کو پوچھن والا ہے اللہ فرمان دے نے وَسَوَّرَكُمْ میں تہاڈیاں شکلاں بنائیاں فَأَحْسَنَ صُوَرَكُمْ تے پھر میں شکلاں بھی تہاڈیاں سونیاں بنائیاں وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ پھر میں تانوں کھانوں پاکیزہ رزق عطا فرمایا کی معنی بنے گا جن نے تانوں سونیاں شکلاں دیتی ہیں جن نے تانوں ہاتھ عطا فرمائے جن نے تانوں پیر عطا فرمائے جن نے تانوں ویکھن لئی اکھاں عطا فرمائیاں جن نے تانوں بولن لئی زبان عطا فرمائے جس مالک نے تواڈے دل دماغ عطا فرمائے اور ساریاں چیزاں عطا کرن والا کون ہے فرمایا ذالکم اللہ ربکم لوگو اے وے تواڈا رب ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین اے رب العالمین دی ذات گرامی پہچاننا بندیاں اور جن نے ماں دے پیٹ اندر بھی تیرا آپ خیال رکھیا اور بڑی پیاری ترجمانی شیخ الفت نے کی تھی اللہ کروڑا رحمت نازل فرمائے فرمان دینے بندیاں سوچتے سہی بطن ماں دے اندر بھی مہمانی تیری بطن ماں دے اندر بھی مہمانی تیری کنے دس کیتی نگہبانی تیری کنے تینوں اوتھے رزق سی پچایا ہنیرے باہر سلامت لے آیا کدے حکم دے نار دس جیندہ رہے اور جدو دند نہیں سن تے دودھ پیندہ رہے اور کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں بولن دا بل سی سکھایا کنے تینوں چھوٹے وڈا بنایا تو احسان او دے دا کی مل پایا اور جن نے اینا کو جاتا فرمایا بندیا کدی غور کر کلا بے کے کدی سوچے اور لڑی تیری دندان دی کنے پروتی عطا کر دے وے تے اللہ تے واپس کھول وے تے تدوی بولو تدوی میاں دے دند نکل گیا نے تے ہن منڈے بھی کھیر دی پلیٹ بھر کے آندے نے بابا جی تواڈے والا نرم نرم سودا ہے اے تواڈے والا مال ہے بابا جی کھاؤ اور دندا لڑی تیری دندا دی کنے پروتی کنے جڑنی اکھاں چ موتی ٹھنڈے دل کر غور تے دس مینوں ہاتھ پیر کنے عطائے نے تینوں
اے متھا چن ورگا تے تلوار ابرو کنے تراش نخمدار ابرو ذرا غور کر دے بندیا دس مینو ہاتھ پیر کنے عطائے نے تینو تے زبان بولنے لئی کنے دتی میاں پیا گلاں کرنا ٹکے ٹکے دیاں کھلوندا ہی نہیں ہکے بولیا نہیں جاندا چوں چوں لائی سو رونی رونے نہ دودھ منگے نہ پانی منگے نہ روٹی منگے نہ ہلن جوگا نہ ٹرن جوگا نہ بہن جوگا نہ کھلون جوگا اوے ہن کوئی عقل آئی یا تھوڑی باتی تے ہن آندا منہ چ زبان ہوئے تے بندہ جھوٹا کیویں ہو سکدا ہے منہ زبان ہونی چاہیے بندہ جھوٹا کیویں ہو سکدا ہے پر آتے پانی نہ پہن دے بندہ جھوٹا کیویں ہو سکدا اللہ ذل جلال دی قسم اٹھا کے کہنا اور جیڑا مالک اے سارے عطا عطا کرن تے قادر ہے او مالک اے ساریاں نعمتاں واپس لین تے بھی قادر دعا کرے کر اللہ جیڑیاں نعمتاں عطا فرمائیاں نہیں کدی واپس نہ لئی سونے تیریاں قدرتاں تو صدقے جاواں تے لاکھ وار میں اپنی جان قربان کر جاواں سن والی گل فرماندے نے او بندیا غور کرتے صحیح کلا بہ کے توجہ نہ کدی اپنے گریبان چ غور کر سوچتے صحیح اپنے گریبان چ چانکتے صحیح قدرت والو ہو جائے ایک اکھ کانی کٹھی ہو کے آ جائے ولیاں دی ٹانی تے دنیا دے پیراں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گر دا چیلا سارے زور لاون اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بناوی لوے گا او دے وچوں کچھ بھی نظر نہیں پوے گا او ویکھن تو بالکل بیکاری روے گا بنا من والا پھر بھی قیمت لوے گا او بندیا جنے تینو مفت وچ سب کچھ عطایا جنے تینو مفت وچ سب کچھ عطایا تو احسان او دے دا کی مل پایا اللہ فرماندے نے بچہ سے ماں دے بطن اندر سے میں اوتھے بھی تیری خوراک دا انتظام کیتا کیونکہ میں رب دنیا تے آیا ہے بولن جوگا نہیں سے میں تیری خوراک دا انتظام کیتا کیونکہ میں تیرا رب ہن جوان ہو گیا ہے ہن ٹرن پھرن لگ پیا ہن سیانا ہو گیا ہن اپنے آپ نو عقل مند تے دنا سمجھن لگ پیا تے ہن ٹر پیا ہے کدی اوس دروازے تے کدی اوس دروازے تے تکے کھاندا پھردا رب العالمین اپنے بندے دا شکوا پہ کر دینے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم او میرے بندے کیڑی شان تینو میرے کولوں دور کر چھڈے آئے ما غرک بربک الکریم کیڑی شان تینو میرے کولوں دور کر چھڈے آئے میرے کولوں دھوکھے تے نے تینو رکھے آئے کیڑی شان وے بندیا جدوں چھوٹا سے ادوں میں عطا کراں ہن جوان ہو گیا ہن در در دے تکے کھان لگ پیا اور ظالماں کیا میرے کول تیرے لئی روزی مک گئی ہے میرے لئی میرے کول تیرے واسطے کوئی دانے تے نہیں نہ مک گیا اور مینو چھڈ کے تے انہاں کولوں ہی جا کے منگن لگ پیا جڑے اپنا کچھ سنوار سکدے جڑے اپنے آپ جوگے نہیں اور فقیر فقیراں تو منگے تے کدی کچھ لبدا فقیر آکھے گا میں لئی منگ تنگ
यही कोई अगो सुनना सुना और फकीरा कोलों कदी खैर नहीं पई फकीरो मंगना जे ते उस सखी दाता कोलों मंगया करो और बंदिया मैनू छड़ के उन्हां कोलों जाके मंगन लग पे आए जेड़े अपने ही नफे नुकसान दे मालिक नहीं एक आउन वाला आया आके सुनांदा अपनी आप बीती कि मैं अपने घरों निकलिया बुत असा एक बाहर रखिया सी बनाया सी ते मेरे घर दिया मैनू एक दुध दा प्याला एक मक्खन दा प्याला दिता जा बजुर्गां अगे रखिया बरकत पै जाएगी आंदे ने मैं प्याला फड़ लिया मक्खन वेखिया ते उंज मूंह चो पानी आउण नूं फिरदा हुण आखे भी खावा ना मुंह ना लावा किते बुजुर्ग नाराज ना हो जाए मैं दोवें प्याले जाके सामने रखे आप पिछले पैरी पिछा आ गया थोड़ा जा दूर आके मैं नजर मारी भौंके वेख्या एक कुत्ता आया मक्खन भी चट गया ते दुध भी चट कर गया ते जांदा जांदा लत चौक के पेशाब भी कर गया मैं हैरान रह गया और जिदे को मैं डरन दिया सा अपना दुध भी बचा सकिया अपने खुराक जे खांदा ते वो भी बचान जोगा नहीं और मेरे ते तुहाडे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका दा एक परवाना हजरत अमर बिन जमूर रजी अल्लाह तआला अजे मुसलमान नहीं होए ते इन्हां दे गवांढी हमसाए कुछ नौजवान मुसलमान हो गए ने ते एक इरादा सी समझाण दा भी ऐसा अंदाज ना हो सकदा इहनूं समझ आ जाए आंदे ने रात दा वेला ते एदा रब चुक लिया की चुक लिया रब चुके ना ते पिंडों बाहर गंदे गटर च जा सुटिया सवेर हुई लभदा फिरे कदी इधर जाए कदी इधर जाए ये अगर नाल नाल होके आखन खैर ही है को गुम हो गया जे हुण दसे की ये ते गल मन्नी जाती है ना मेरा कट्टा गुम हो गया वच्छा गुम हो गया मेरा वैड़का गुम हो गया हुण दसे की मेरा रब गुम हो गया नहीं कुछ नहीं लभ दिया ना हजरत साहब लभ गया ते उन्होंने चौके ना धो बना के रख के ते हथ जोड़ के आंदा सरकार बड़ी माजरत तुहाडे नाल बड़ी ज़्यादती हुई है बड़ा तुहाडे ते जुल्म कीता गया आइंदा ऐसी शिकायत नहीं होएगी अगले साइया अगली रात फिर चौके उस ही गटर च जा सुटिया ये दूसरे दिन भी लभ लुभ के ले आया धो बना के रखिया तीसरी राती ओना ये सरकार दे सामने हथ जोड़ के आंदा मैं अज तलवार तुहाडे गल च लमकान लगा जेड़ा आए तलवार ना धौन ला दे जे अगों मैं आपे सांभ लागा हाय हाय और जदों रब अकल देन ते आ जाए रात नूं नबी दे परवाने आए ते सने तलवार चुक लिया उथे ही जा सुटिया सवेर हुई लभदा फिरे ते सीधा उथे ही गया भी होर बुजुर्ग किथे जान जोगे इथे ही होने ने सीधा ही उथे गया ते सामने खलो के वेंदा सने तलवार सरकारा मुदियां हो के बइया ने ते खलो के आंदा अफसोस तेरे ते मैं तलवार भी तैनू फड़ाई और तेरे कोलों फिर भी अपना दिफा नहीं हो सकिया और मैनू ते इंज लगदा गल ओही सच्ची है कुल वल्लाहु अहद कहो सुभान अल्लाह कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लोगो यही दावत आले हदीस लेके आउंदा यही पैगाम आले हदीस लेके आउंदा असी आने इस कायनात दे अंदर मुश्किल कुशा हाजत रवा ना कोई मौलवी हो सकदा ना कोई बुजुर्ग हो सकदा ना कोई खतीब हो सकदा काबा दे रब की कसम उठा के कहना कि मुश्किल कुशा भी अल्लाह हाजत रवा भी अल्लाह
حاجت روا بھی اللہ تے بولو مشکل کشا بھی اللہ ہے یہ سامنے کھلو گے آندہ گال اوہی سچی ہے کل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد تے نال آندا ہوئے گا ہے ذات واحد عبادت کے لائق ہے ذات واحد عبادت کے لائق زبان اور دل کی شہادت کے لائق اسی کی ہے سرکار خدمت کے لائق اسی کے ہیں فرمان اطاعت کے لائق لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ چکاؤ تو سر اس کے آگے چکاؤ مبرہ ہے شرکت سے اس کی خدائی نہیں اس کے آگے کسی کی بڑائی اور رب العالمین اپنا تعارف خود ان لفظاں نال کروا رہے نے وعدہ جو فرمایا لوگو میں تہاڈا رب تے رب تے اپنے وعدے پورے کیتے تو ماں دے بطن وچ سے اوتھے بھی اللہ نے اپنا وعدہ پورا فرمایا تو بچہ سے اوتھے بھی اللہ نے اپنا وعدہ پورا فرمایا ہن جوان ہو گیا عرش تو آواز آندی ہے او پاپیا مینوں پکارتے صحیح مینوں بلاتے صحیح ایک وارا میرے دروازے تے آتے صحیح ایک وارا مینوں پکارتے صحیح مینوں اپنی کبریائی دی قسم ہے تو میرے کولوں معافی منگے جے میں تیرے گناہاں تے معافی دا قلم نہ پھیریا تے مینوں غفور الرحیم نہ سمجھی آتے صحیح پکارتے صحیح ایک بارہ میرنا تعلق جوڑتے صحیح اور میں جو اپنے وعدے پورے کر رہا تے سانو بھی سوچنا چاہیے کہ آسی اپنا وعدہ پورا کر رہے ہیں کہ نہیں چاہیے تے ایوے اساں بھی تے وعدہ کیتا سی اللہ مشکل کشا تو ہے حاجت روا تو ہے بگڑیاں بنانے والا تو ہے گنج بخش تو ہے رنج بخش تو ہے بیٹیاں دین والا تو ہے بیٹے عطا کرن والا تو ہے سونے اسی بھی اپنا وعدہ پورا کرنے ہیں پر حق تے یہی بندہ نا تیری زبان تے جدوں ترانہ ہوئے ایک کوئی ترانہ الحمد للہ رب العالمین آسمانہ دا بنانے والا رب العالمین زمینہ دا پیدا کرنے والا رب العالمین فرشتیاں دا بنانے والا رب العالمین پہاڑاں دیاں چوٹیاں تیار کرنے والا رب العالمین ہاتھ پیر ناک منہ متھا دین والا رب العالمین عقل فہم سمجھ عطا کرنے والا رب العالمین اور جدیاں اے ساریاں صفتاں نے انہیاں دینے الحمد للہ رب العالمین اوہی داتا اوہی پالن ہارے یہی الایت مشکل کشائے اللہ سانو اے بات سمجھ کے اپنے پلے بن کے تے ساری زندگی اس مالک نو سمجھ گزار دینی چاہی دیئے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی اللہ توفیق میڈیا سروس چینل یوٹیوب تے چل دائیں
یزدانی شہید میڈیا سروس، میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدانی شہید میڈیا سروس